اظہار کرنے جنہ جناب حسین رضی اللہ تعالی عنہ جنہ نے جناب حسین نو شہید کیتا یا جناب حسین دی شہادت دے مشورے اندر شامل نے یا جناب حسین دی مخالفت دی اندر شامل نے اللہ انہاں نو دنیا دے اندر بھی تباہ کرے اللہ انہاں دی قبراں دے اندر اگ پر دے وے اللہ انہاں ظالماں دی آخرت تباہ و برباد کر دے کیوں اسی نبی نال پیار کرنے نبی حسنین نال پیار کر دینے اسی صحابہ نال پیار کرنے صحابہ نبی دے نواسیاں نال پیار کر دینے اللہ انہاں تے راضی او اللہ تے راضی کیوں رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل